دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندے روندے کعبے تے آ گئے سارا دن کعبے بل بیٹھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی فرما دے رونی کیوں ہے کہن لگی آج سنیا محمد نے ابو جہل نے مارے آئے نوکرانی کہن لگی آج دا باپ زندہ یوندا لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دیں آج دی ماں زندہ یوندی انج کلیاں نکرا کے بیٹھے نہ روندا جاکے امیر حمزہ دا خون کھولے آؤ جاکے ابو جہل دے سر جکا ماؤن ماری او دا سر پاؤڑ کے کعبے دے اندر آ گئے کپلی والے نے پھڑ کے سینے ڈال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چاچے دے بعد چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری بھی ماں زندہ ہوندی انج نکریاں چکلیاں بے کے نہ روندا آج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دیں گرامی قدر حضرات میں تے تسی قسم اٹھانے قسم دی تعریف یہ کہ اپنی بات نو پختہ کرنے واسطے اپنی بات نو مضبوط کرنے واسطے کسی معزز تے محترم چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاتا ہے دنیا دار نے قسم اٹھانی ہوئے تے اسی یا اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں اللہ جدو کسی چیز دی قسم اٹھاوے تو دو وجہ ہو دی ایک پہلی وجہ ہے کہ اللہ جڑی چیز دی قسم اٹھا رہے اللہ ان دی عظمت دسنا چاہتا ہے کہ سارا جگ میری قسم اٹھاندہ ہے میں اس چیز دی قسم اٹھا رہے ہیں اللہ اس چیز دی عظمت دسنا چاہتا ہے اور دوسری وجہ ہوتی ہے کہ اللہ قسم اٹھا کے جڑی گل کر رہے اللہ گل دی اہمیت دسنا چاہتا ہے کہ وہ بات کتنی اہم ہوئے گی کہ رب ہو کے قسم اٹھا کے وہ بات کر رہے ہیں اس مقام تے اللہ نے اپنے محبوب دے شہر دی قسم اٹھائی آج ماں نو قسم اٹھاوان دی لوڑ پاوے تے ماں اپنے پتر دے سر تے ہاتھ رکھ کے کہندی ہے مینوں اے دی قسم ہے ماں نو پوچھا جاوے کہ پتر دی قسم کیوں چاہ رہی ہے تے ماں کہے گی میں ہور کی دی قسم چاہواں مینوں اے دے نال پیارا ہی کوئی نہیں اللہ بھی قرآن وچ کدے یار دے ودھا دے چہرے تے کدے واللیل زلفاں دی قسم اٹھا رہے کدے یار دی جوانی دی لعمرو کا کہہ کے قسم کدے یار دی ٹور دا ذکر کر رہی ہے عرض کی تھی یا اللہ انج کیوں اللہ فرماتا ہے میں نے بھی محمد نہ پیارا ہی کوئی نہیں ایک باری سارے سبحان اللہ بولو بھائی میں قرآن پڑھا کی چک دا نمبر جی 132 ساہو والا ساڑھے بھی بالکل میرے گھر دے قریبی ساہو والا بھی ہے بھائی تو پہنوں اس طرح لگ رہے سی کہ شاید یا اتھوں والے اتھے جا کے ساہو والا بنایا یا اتھوں والے اتھے آ کے بنایا تو انہی سبحان اللہ دیو پہلی بار آیا میرا خیال ہے تو آڑے دوسری مرتبہ چلو ٹھیک ہے جنہی سبحان اللہ جوڑ کے رکھیو منو دیو میں نال لے جاؤں نہیں بولے تو سبحان اللہ بھائی بکلاں کھولو اٹھاٹ چک ریج بے او دور لیلا جھانگ روڈ تو بھی پوری ماشاءاللہ گڑی بھر کے دوست تشریف لے آئے ہون میں جھانگ روڈ تے جے تقریر کرن جانا فیصل آباد میں پہنچنا ہے تے میں نہیں سبحان اللہ دے دو اتھے تک میرا گزارا ہو جاوے بھائی اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چکو تے اچھا جا بولو سبحان اللہ میں دعا کرنا اللہ قریب قبول کرے یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے ہون جڑا اس تو اچھا بولے او اس سال رمضان شریف اچھا اپنی امی نال عمرہ کر کے آوے ہون جڑا اس تو اچھا بولے او اپنے والدین نال اس سال حج بھی کر کے آوے تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے نا جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ اللہ نے رجا فرمایا اِنَّ أَوَّلَ بَيْتِ وُضِعَ لِلَّهِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ
پروردگار نے فرمایا جے میں مکے دی قسم بیت اللہ دی وجہ دے اٹھاندا اللہ نے فرمایا بیت اللہ نو لکھاں ہزاراں سال مکے دے گزر گئے نے اللہ نے فرمایا میں مکے دی قسم نہیں اٹھائی عرض کی دی اللہ بیت الحرام دی وجہ دے اللہ نے فرمایا بھی وجہ نہیں عرض کی دی اللہ صفا تے مروہ دی وجہ دے مکے دیاں قسمیں اٹھا رہے آئے اللہ فرمایا الا صفا والمروة من شعائر اللہ اللہ نے فرمایا صفا مروہ میری نشانیاں نے انہاں دی وجہ تمہیں میں مکہ دی قسم نے اٹھا رہے آؤ عرض کی دی اللہ مقام ابراہیم دی وجہ اللہ فرمایا وَاتَّخِذُوا من مقام ابراہیم مصلی اللہ نے فرمایا مقام ابراہیم دا بھی بڑا مقام ہے اللہ نے فرمایا میں دی وجہ تو مکہ دی قسم نے اٹھا رہے آؤ عرض کی دی اللہ وجہ کی ہے اللہ نے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ اللہ فرمایا کملی والیا مکہ دیا قسمہ کیوں نہ چکا اس شہر دی گلیاں نے تیریاں تلیاں چملیاں انہیں سے شہر دیا گلیاں تیریاں سامنا پریشر بتاؤ یہ بند کر دو سامنے اللہ نے فرمایا میں نے قسم نہ گلیاں دیاں جڑیاں تیریاں تلیاں چومدیاں نے اللہ قسم تے مکہ دی اٹھا رہا ہے پر وجہ کملی والا ہے علامہ شاہ کے محقق نے فرمایا کہ اللہ نے شہر دا نام نہیں لیا فرمایا بس میں نے شہر دی قسم ہے تے آپ فرما دیں جدو تک کملی والے مکہ واسد رب مکہ دی قسم اٹھاندہ سی جدو دے حضور مدینے آگے نے رب ہن مدینے دی قسمہ پہ چکدا ہے کیونکہ شہر تے اس دی قسم ہے جتھے ماہی بسے ترجمہ کروا کے دیما حضرت پیر باہو نہیں بولے چلو پھر کدے کروا لما دی ہاتھ نہ چکے مت کدھر کو شہید نہ ہو جائے پتہ نہیں لنگر ہے کہ نہیں پھر کیوں نہیں بول دے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جانا ہے تو جدی امی نے 10 کے بھیجا نا تو پلے آئی حضور دے لنگر تے او بولے سبحان اللہ کیونکہ جدہ کھائیے اس تے بندے چودری بیٹھے ہوندے نے انہوں کہندے بھی ڈر جا لگتا ہے کہ سبحان اللہ بولو اسی بھی بولو سبحان اللہ محبوب سارے اندہ سانجا یہ سارے بولو سبحان اللہ میرا دل کردہ کہ اگلے سال تک فرشتے جھوک کے جدو اس گاؤں والے ویکھن تے ایک دوسرے نو کہن کہ آؤ پن سے جتھے حضور دا میلاد ہویا تو سنی سبحان اللہ کہہ کے گئے سے پیر باہو دے کلام تو پہلے میں ایک دلیل اور دے لواں تے پھر اگلی گل کریے پڑھاں قرآن پھر بھائی اللہ نے قرآن مجید وچ فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ فرماندہ میں نو قسم گھوڑے دی جدو گھوڑا دوڑ دائے اللہ فرماندہ پھر گھوڑے دا جدو سانس پل دائے تو دے سانسا جڑی ہوا آندی تے جان دیگے میں نو ہوا دی قسم ہے اللہ فرماندہ گھوڑے دا سم زمین تے لگ دا بچو دھوڑ دے ذرے اٹھ دے میں نو انہ ذرے آندی قسم ہے اللہ فرماندہ گھوڑا دوڑ دائے تے او دا سم پتھر تے لگ دا بچو چنگیاڑی اٹھ دی اللہ فرماندہ میں نو چنگیاڑی دی قسم ہے عرض کیتی یا اللہ سارا جگ تیریاں قسمہ چکے کہ تو گھوڑے دے پیر دی دھوڑ دی ذرے آندی قسم اٹھا رہے ہیں ایڈا بڑا رب ہو کے اللہ اکبر ہو کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم اللہ فرمائے کوئی عام گھوڑے نہیں او گھوڑے نے جنہ تے بیٹھ کے کملی والے دے نوکر تے صحابہ جہاد کرنے جاندے نے عرض کیتی یا اللہ ہین تے پھر بھی گھوڑے ہی نا اللہ نے رجا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقعا فوسطن به جمعا اللہ نے فرمایا میں ہمیں قسم نہیں چکدا اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سوم نال سوم دا تعلق گھوڑے دے پیرا نال پیرا دا تعلق گوڑیاں نال گوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی دے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسمہ چکنیاں پہ جاندیاں
تیری گردن میں بھی ہے بڑی دور کا ڈورا تیرا. فیصل آباد والے ہو جڑے رب نو صحابی دے گھوڑے دی پیر دی دھوڑ ایڈی سونی لگ دی ہے اور رب نو محمد دے پیران دی دھوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی. اللہ فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. تے پیر باہونے دا ترجمہ کی میں کیتا پڑھئے بھائی سپیکران دے اگے بیٹا بیٹھ جو ذرا سپیکران دے اگے کھڑا کوئی نہ ہوگا. عارفان دے سلطان نے فرمایا جے تو چاہویں بہادت رب دی پھر جم مرشد دیاں تلیاں او مرشد نظر کرم دی کرے سی کھڑ بیسن دل دیاں کلیاں او اینا کلیاں دی ہگلا لاہو سی او گل نازک گل پھلیاں او مار جاسن او یوئی میرا کاواں ملوا ہوں جنہ سنگ کی دادوں بلیاں. جے تو چاہویں وحدت رب دی تے چم مرشد دیاں تلیاں ہو. اللہ فرماندا مینوں انہاں گلیاں دی قسم ہے جڑیاں تیریاں تلیاں پھیاں چم دیاں نے. جے میں صرف قسم دی تعریف کردا رہیا تے تقریر اودے تے ہو جانی مگر میں چونکہ اگلی آیت تے گل کرنا چاہ رہا. اگلی آیت مبارکہ چ رب نے ایک ہور گل کیتی. بعد لوگ یہ بھی کہندے نے کہ مکہ افضل ہے مدینہ نہیں کیونکہ مکہ چ کعبہ ہے تے کعبے چ ایک نماز پڑھیے تے لکھ نماز دا ثواب ہے. مدینے مسجد نبی ہے تے مسجد نبی چ ایک نماز پڑھیے تے 50,000 دا ثواب ہے. مکہ لکھ دا مدینے 50,000 دا ثواب ہے. تے جے 50,000 دا گھاٹا ہے تو پھر اسی مکے کیوں نہ جائیے مدینے کیوں جائیے. سوال ٹھیک ہے دلیل بھی ٹھیک ہے مگر گل ادھی سمجھائی جا رہی ہے. کعبے چ ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب ہے ایک نیکی دا لکھ دا ثواب ہے مگر کعبے ایک گناہ ہو جائے تے او بھی لکھ لکھیا جاندہ ہے. پتہ چلیا کعبے ثواب بھی لکھ دے تے گناہ بھی لکھ دے. مدینے آواز آؤں دی تو مدینے آجا کعبے ایک گناہ کی تا لکھ لکھیا جانا ہے مدینے لکھاں گناہ لے کے آجا سی سارے معاف کروا لوا گئے. یہ تھے لکھاں لے کے آجا سارے معاف. میرے بابا جی حضور تاجدار چورہ شریف فرما دے کہ اسی حج کرن گئے پاکستان دی کبڈیری جی پینڈو جی مائی ساڑھے نال چلی گئی تے آپ فرما دے جدو کعبے دا طواف کرے نا چکر لگا کے آوے جدو آوے نا حجر اسود دے سامنے تے مائی اس طرح کر کے نا استلام کر کے اکھے بے ربا بخش دے چنگا رہ جائے گا. تسی سبحان اللہ گھر جا کے ضرور بولے آجے. اجے تے تقریر شروع ہو رہی ہے تو تسی ہونے مست ہو گئے ہو بھائی. پینڈا تھوڑا میرا لمبا توڑے نا اجے تے میں ایک آیت پاک دے صرف ایک لفظ دے لا اقسم تے گفتگو کر رہے ہیں. اجے تے تقریر شروع ہونی ہے بھائی. او مائی چکر لگا کے آوے تے پھر حجر اسود دے سامنے آ کے استلام کرے نا اس طرح کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا. پھر آوے تے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا وے ربا بخش دے چنگا رہ جائے گا. آپ فرماندے نے جدو سارے ارکان ادا کر لیتے اسا مائی نو کعبے دے سامنے کھلار لیا تے آکھے اماں اتنی دور تو انہیں تینوں اپنے گھر بلائے تے او دے بیڑے چکھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں تے وہ نہ بخشے تے کی کر لویں گی. تے مائی رو پئی تے کعبے والوے کے کہنے لگی میں کی کر لینا میں تے ہوں جی رب نو پئی کہنی ہے ربا ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی. اتھے تے وعدہ کیتا ہی نہ سونے جڑے تیرے بوئے آگے پھر اساں انہاں والتے نہیں نہ ویکھنا اساں تے پھر سونے تیرے والی ویکھنا نا. میں نے جو پڑھیا کرنا کہ رب دا گناہ گار جائے کر لے آیا نبی نو یاد رب دا گناہ گار جائے
کر لے نبی نو یاد اے رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد رحمت کوے حضور دی میں چھڑا لواں رحمت کوے حضور دی میں چھڑا لواں رحمت کوے حضور دی میں چھڑا لواں ٹھیک ہے پتر بس انہوں چاہ بولو سبحان اللہ اللہ نے فرمایا میں نے قسم شہر مقدس دی ان پتہ چل گیا کہ مکہ چکابہ تھے مدینہ چکابہ دا بھی کعبہ ہے اگے رب نے دو قسمہ اور اٹھائیں اللہ فرمایا ووالدین وما ولد شہر دی قسم اٹھاواں تو بعد اللہ فرمایا میں نے قسم باپ دی تے قسم مولود دی یعنی پیدا ہون والے دی بیٹے دی علماء فرماتے ہیں کہ ایک جڑا باپ نہ تے رب نے شہر دا نام لیا تے نہ کسے باپ دا نام لیا بس اللہ فرمایا ووالد منو باپ دی قسم بعض علماء نے رجا فرمایا اللہ نے بابا آدم دی قسم اٹھائی کیونکہ ساری انسانیت باپ نے اللہ نے فرمایا بابا والد میں آدم دی قسم ہے کسے مفسر نے فرمایا اللہ نے حضرت نوح علیہ السلام دی قسم اٹھائی کیونکہ آدم ثانی نے جنی انسانیت ہے اے حضرت نوح علیہ السلام دے پتران دی اولاد ہے کسے نے اکھے اللہ نے حضرت ابراہیم خلیل اللہ دی قسم اٹھائی کیونکہ 40,000 یا 70,000 نبیان دا دادا لگ جائے کسے مفسر نے فرمایا نانا اللہ نے فرمایا بابا والد والد اللہ نے فرمایا میں نے قسم والد دی قسم مولود دی اللہ نے کملی والد دی آپ دے والد گرامی حضرت عبداللہ دی قسم اٹھائی ہے اللہ نے فرمایا والد مگر مفسرین فرما دینے اللہ نے جی میں شہر دا نام نہیں لیا اللہ نے کسے باپ دا نام بھی نہیں لیا اللہ نے مطلق باپ دی قسم اٹھائی فیصلہ باندھ چک والے ہوں علیف لام دی علیف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھو اللہ نے قرآن چ ماں دیاں شانہ بڑیاں بیان کی دیاں پر اللہ نے کدھرے ماں دی قسم نہیں اٹھائی پر جدوں چٹی داڑی والے بابے دی باری آئی اللہ نے فرمایا بابا والد فرمایا منو باپ دی قسم عرض کی دی اللہ تو تے کہنا لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں قسمہ کی دیاں پہ چکنا ہے اللہ نے فرمایا میرا تے باپ کوئی نہیں اے انسان میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا سارا جگہ میریاں قسم چکے دائے میں تیرے باپ دی قسم چکے دنوں سمجھانا چاہنا اس ابو دا حیاء کری ایدہ رب بھی حیاء کردہ اس باپ دا حیاء کری یہ حیاء رب کر دئی بڑی شان ماں نے قرآن چ ماں دی بیان کی تھی کر سب بچے اندر کوئی سوچو بیٹا چپ کر جو کیوں ساری تقریر بیٹا تو سی توجہ ہوئی میرے والے قاری مزمل صاحب میں نے کو کہا کہ آسی صاحب اس مائے کدی قسم اٹھاؤ میں نہیں اٹھانا میں نے کو کہنا کہ اس اسٹینڈ دی قسم اٹھاؤ تے میں نہیں اٹھاؤں گا تو ہانو کہا کہ اس کرسی دی قسم اٹھاؤ ہون تے ممبر رسول ہے نا عام کرسی ہوئے تے اسی کرسی دی قسم تے نہیں نہ اٹھاؤں گا کیوں
کیونکہ اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھان دے، اسی اللہ تے کلام اللہ دی قسم اٹھانے ہاں تے جدی قسم ہی رب چکے۔ آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنا جیڑا امی نو امی جی کہندہ ہے تے ابو نو ابو جی کہندہ ہے۔ میں شکر گزارا کہ انہاں میں نے یہ موضوع دیتا ہے، کیونکہ ہون تے جیاں نو جی کہندے نے، امی نو جی تے ابو نو جی تے کہندہ رواج ہی مک گیا، جیاں نو جی کہندے نے۔ مگر میں آج تو ہنو دس کے جانا ہے کہ باپ دی عظمت کی انو جی کہندہ مقام کی ملتا ہے، جڑا باپ نال پیار کرے۔ شاعرہ نے کلام لکھے تے ماں دی عظمت تے، کتابہ لکھی گیا تے ماں دی عظمت تے، ادیبہ نے ادب لکھے تے ماں دی عظمت تے۔ باپ ایک ایسا رشتہ ہے کہ جدے بارے سارے نے فراموش کر دیتا، مقررہ تقریر کی تھی ماں دی عظمت ہے۔ باپ اس واسطے چپ رہندا کہ چلو ماں دی عزت کر رہے نے نا، نوجوان بھی گڈی لے کے اتے لکھ دیندا یہ سب میری ماں کی دعا ہے، باپ دی یاد نہیں آدی۔ بھائی ماں نے دعا کی تھی تے باپ نے دعا نہیں سی کی تھی کہ یا اللہ میرے پتر نو گڈی دے وی، باپ نے بھی تے دعا کی تھی سی نا یا اللہ میرے پتر نو کوٹھی دے وی، ابو نے بھی سجدے چ رو کے آکھیا سی یا اللہ میرے پتر دا انگلینڈ دا ویزا لگ جاوے، دعا تے باپ نے بھی کی تھی، مگر لکھیا ہے جاندا کہ یہ سب میری ماں کی دعا ہے۔ ماں دی بڑی عظمت ہے، بڑی شان ہے، جنت ماں دے قدمہ تھلے بے، پر او جڑی جنت تیری ماں دے قدمہ تھلے بے نا، اس جنت دے 8 دروازے نے۔ امام بخاری نے حدیث پاک نقل فرمائی الادب المفرد اندر میرے نبی نے فرمایا صحابہ کسے جنت دا مین گیٹ ویکھنا ہے جتھوں جگ والے گزر کے جنت وچ جانا ہے۔ عرض کی تھی جی یا رسول اللہ، میرے کریم نے فرمایا جے جنت دا مین گیٹ درمیانی دروازہ ویکھنا ہے تے او تیرا باپ ہے۔ میرے آقا نے فرمایا یا تے اس دروازے نو رکھ لے تے یا ضائع کر دے، یعنی حضور نے دسیا کہ میرے غلامہ جے ماں دے پیراں والی جنت چ جانا ہی تے بوئے ابے والے چ لنگ کے جانا ہی۔ اے ہن تیری مرضی ہے کہ تو جنت چ جان واسطے باپ والے دروازے چ گزرنا کہ نو بند کر دینا ہے۔ جنت چ تے دروازے تو گزر کے جانا ہے تے جے دروازے بند ہو جائے۔ جنت ماں دے قدمہ تھلے لوگ کہندے نے بابے فرید نے بہشتی دروازہ پاک پتن کی میں بنا لیا، جنت آسمان تو اوپر ہے تے پاک پتن بہشتی دروازہ کی میں آگیا۔ میرے نبی دسے تینوں ایک بہشتی بوا نہیں کھلون دیندہ، میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا کے چلے ہاں۔ فرما تیرا ابو دروازہ ہے، باپ بہشتی دروازہ ہے، جب ماں والے قدمہ دے جنت چ جانا تے باپ والے بوئے چ گزر کے جانا ہے، جنت دیاں دیواراں پھلانگ کے نہیں جانا، دروازے چ گزر کے جانا ہے، وہ دروازہ باپ ہے۔ پڑھا قرآن بھائی، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ جڑا جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ کیا سہارا کراؤ دا ہاتھ چکو، میں نے پتہ لگے میں جوندے جاگ دے حضور دے غلامہ چکٹا ہو رچا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ قرآن مجید میں 5 آیتاں پڑھی ہیں، ان 5 دے وچ رب نے لفظ کی فرمایا بالوالدین، ماں دا ہی نہیں، امی تے ابو دا کٹھا ذکر کر کے
اللہ فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، امی تے ابو تے احسان کر، احسان کیے۔ بیٹا شام نو گھر آوے تے آ کے ابو دے قدم دباوے تے کہ او ابو تے احسان کر رہے ہیں۔ امی نو بخار ہو جائے اللہ نہ کرے تے بچہ دوائی لے آ کے دے تے کیا انہیں اپنی ماں تے احسان کیتا ہے؟ اولاد اپنے ماں باپ کی خدمت کر کے کوئی احسان تے نہیں نہ کر رہی۔ اللہ کیوں فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماں پیاں تے احسان کر، یہ احسان کیے۔ اصل قرآن مجید جناب نے اصول بنا دیتا، اللہ فرما حل جزاء الاحسان الا الاحسان، اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے۔ اللہ فرماتا تیرے بچپن تو لے کے تیری جوانی تک جڑے تیرے ماں پیاں نے تیرے تے احسان کیتے نا، ان احسانات دے بدلے چھوڑ اینا تے احسان کر۔ پتہ چلیا کہ اولاد ماں پیاں دی کتنی بھی خدمت کر لوے، اولاد دا ماں پیاں تے کوئی احسان نہیں، کیونکہ اجے تے اولاد اپنے ماں پیاں دے احسان دا بدلہ پہ دین دی ہے۔ اجے تے تو انہاں دے احسان دے بدلے نہیں دے سکیا، تیرے احسان دی گل تے علیحدہ ہے۔ اجے تے انہاں دے احسانہ دے بدلے دے نا، اجے تے تو انہاں دے احسان دا بدلہ دے نہیں سکیا، مگر احسان دا بدلہ کون دے وے؟ کون دے وے؟ بیٹا چپ کر جو، بیٹا پلیز میں تقریر کرنا ہے، میں نے کسی چیز دی ضرورت نہیں، نہ توڑے پیسے دی، بیٹا بس میں جڑا پیغام دینا چاہ رہے ہوں سن کے بیٹا بس۔ ایک نوجوان ایک بڑیری جمائی نو نا اپنے کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کروا رہے، انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرے نہ طواف کعبہ کر رہے نا، اے نبی پاک دے چچا دے بیٹے حضرت عبداللہ ابن عباس نے، اس امت دے سب تو بڑے عالم حبر الامہ۔ انہوں خیال آیا کہ اتنے بڑے محدث، اتنے بڑے مفتی، نبی پاک دے دور دے مفتی اعظم نے فتوہ نہ پوچھا، کو مسئلہ نہ پوچھا، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندیاں تے مائی بیٹھی میری ماں ہے، گھر بیٹھا ساں تے ماں نے آکھیا پتر میرا دل کردہ جو میں کعبے دا طواف کر کے آواں، مکہ تو 6 میل دور میرا گاؤں ہے، ماں بڑیری ہوگی تے ماں نو کندیاں تے اٹھا کے تے 6 میل کندیاں تے اٹھا کے کعبے دا طواف کندیاں تے بٹھا کے کروا رہے ہیں۔ عرب دے گرم پتھر، گرمی عرب دی اتنے گرم پتھر کہ انہاں تے اگر گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے کباب بن جاوے، انہاں گرم پتھراں تے 6 میل ٹر کے میں ماں نو کندیاں تے اٹھا کے لے آیا تے حضور اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا تو ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ عرض کی تھی جی۔ فرمایا سن پھر میرا فتوہ، فرمایا تینوں جنم دیون لگے ہیں جڑی تیری ماں نو تکلیف دے جھٹکے لگے سن نا، انہاں جھٹکیاں چو ایک جھٹکے دا بدلہ بھی اجے پورا نہیں ہویا۔ فرمایا تیری ماں نے جڑا بچپن چو تینوں دودھ پلایا سی نا، اس دودھ دی ایک چسکی دا بدلہ بھی اجے تو پورا نہیں ادا کر سکیا۔ تے ماں پیاں تے احسان کون کرے؟ بھائی کون پھر ماں پیاں تے احسان کرے؟ کہ دی اوقات ہے کہ اپنے ماں پیاں تے احسان کر سکے، اجے تے تو اپنے ماں پیاں دے احسان دے بدلے نہیں پورے دے سکیا۔ اللہ نے فرمایا میں بنی اسرائیل کو پکا تے پیڈا وعدہ لیا کہ اپنے ماں پیاں دی خدمت کرے۔ آج آؤ ایک گل بنی اسرائیل دی سناواں جڑا باپ نو پیار کرے۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چڑھدا جا رہا، سمندر تو گزرے تھے، آپ نے دیکھا کہ سمندر جو عجیب جیاں لہراں اٹھ رہی ہیں، آپ نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت سمندر دے کنارے تے اتار، تخت اتر گیا۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دی عادت سی شاید کہ جو بھی عجیب چیز دیکھنی تے زمین تے اتر آندے سے۔ اعلیٰ حضرت فرماتے ہیں کہ آپ ایک دن تخت ہوا چڑھتا جا رہے تو حکم دیتا کہ تخت زمین تے اتارو۔ ایک جنگل بیابان دی طرح سادہ جی زمین تے اتھے تخت اتریا، آپ اپنی نالین تے جتی مبارک اتار کے نا پیدل ٹر پے۔ غلامہ نے عرض کی تھی حضور ہوا تو ہاڑے تابے، جنات تو ہاڑے تابے، انسان تو ہاڑے تابے، تمام مخلوقات تو ہاڑے تابے، حکم دیو تے حضور ہوا تو انو اڑا کے لے جاوے جتھے جانے، یہ پیدل جتی اتار کے کیوں چل رہے ہو؟ آپ نے فرمایا اس مٹی جو منو کملی والے دی نا مدینے دی خوشبو پہ یادی ہے، اتھے کدے مصطفیٰ دا مدینہ بنے گا، اتھو جتی اتار کے تے پیدل ٹر کے میں آن والی امتان و محمد دے مدینے دا عدب دس کے چلے آتا۔ آج بھی آپ نے حکم دیتا کہ ہوا نو کہ میرا تخت زمین پہ اتار، تخت اتریا۔ اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دی عادت سی شاید کہ جو بھی عجیب چیز دیکھنی تے زمین تے اتر آندے سے۔ اللہ نے فرمایا میں بنی اسرائیل کو پکا تے پیڈا وعدہ لیا کہ اپنے ماں پیاں دے احسان دے بدلے نہیں پورے دے سکیا۔
آپ نے اپنے لشکر دے اندر ایک جن نو حکم فرمایا کہ ذرا چھلانگ لگاتے ویکھ کے آج سمندر دی تہہ وچ جاتے دیکھ اے لہراں کتھوں پیاں اٹھدیاں تے کیوں پیاں اٹھدیاں. جن نے چھلانگ لگائی تے باہر آ کے کافی دیر دے بعد عرض کی حضور میں دیکھ کے آیا کہ جتھوں لہراں اٹھ رہیاں اتھے جان دی میری جرت ہی کوئی نہیں. سمندر دیاں میلاں تہماں دے وچوں لہراں اٹھ رہیاں. اللہ دے نبی سلیمان علیہ السلام نے اپنے لشکر وچ ویکھیا تے ایک ولی آصف بن برخیہ آپ دا مرید غلام انہیں عرض کی تھی حضور جے اجازت ہوئے تے میں فرمایا اے انج کر کے نا تے مرشد نے مرید نو اکھ دا ابرو دا اشارہ ہی کیتا. فرمایا چھال مار. انہیں نہیں عرض کی تھی لاجپال جیتے جنہ دا سردار ڈوب کے مار چلیا تے میں تے پھر انسان ہاں میں کیویں جاواں پر جی اجازت دیو تے میں گل سنا ہی دیواں. اے ساڈے پاکستان پنجاب دا دریائے جہلم کشتی پہ پار کرے تے وچ 3 بابے بیٹھے. ایک بابا کون ہے تاجدار چورا شریف, ایک بابا آپ دے خلیفہ تاجدار بابلی شریف گجرات والے حضرت خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والی یا حضرت خواجہ خان عالم رحمت اللہ علیہ. تیسرا آپ دا خادم سی او دا نام سی حافظ مہر الدین تے اکھاں تو نبینا سی. کشتی دریائے جہلم دے درمیان چ گئی تے حافظ مہر الدین جڑا نبینا سی کہنے لگا حضور اے دریا کنا کو ڈونگا ہوندا ہے. بابا جی فرماتے نے حافظہ آپ ہی چھال مار کے ویکھ لے. انہیں سمجھا کہ بابا جی حکم دیتا انہیں چھال مار دیتی. جدو غوطے کھا رہا تے حضرت خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے رون لگ پے. بابا جی فرماتے نے تو کیوں رونا؟ عرض کی تھی حضور ہوتے نبینا تے تو آڑے آکھے انہیں چھال تے مار دیتی تے ڈمب کے مر چلے. بابا جی جلال چاہ گئے تے عجیب کفیت چاہ کے فرما لگے جدے آکھے انہیں چھال ماری انہیں کو ڈبن دینا. کشتی جدو کنارے لگی تے حافظ مہر الدین سکم سکا پہلے ہی کھڑا. خواجہ غلام محی الدین صاحب بابلی شریف والے قریب جا کے فرماتے نے حافظہ او تینوں تے تیرنا نہیں ہوندا تے تیرا تے لوں بھی گلا نہیں ہویا آ کیویں بچ گیا ہے. حافظ مہر الدین بول کے کہنے لگا عملہ والے لنگ پار گئے بے عملے غوطے کھا دے غلام فریدہ اٹھ بن نہیں دے دے ہندے کامل پیر جنا دے پہ غلام فریدہ اٹھ بن نہیں دے دے ہندے کامل پیر جنا دے. زندہ باد سبحان. پتہ چلیا مرشد ڈبن حضرت سلیمان علیہ السلام بھی اشارہ کیتا. اس ولی نے آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تے انہیں چھلانگ لگا دیتی. بڑی دیر دے بعد باہر آ کے انہیں عرض کیتی حضور میں ویکھ کے آیا کہ سفید رنگ دے موتی دا محل ہے. ایک موتی دا محل بنیا ہے تے یہ ساری لہراں اس محل وچوں نکل رہی. فرمایا اونج تے جن نہیں جا سکتے پر ہن راہبری ولی نے کرنی ہے. ہن انہاں نوں نال لے جا تے او موتی دا محل باہر نکال کے لیا. حضرت علامہ عبد الرحمن ملا صفوری رحمت اللہ علیہ نے لکھیا کہ ولی جنات نو نال لے کے گیا تے آپ نے دیکھیا کہ او ولی جنات نہ مل کے اس محل نو باہر نکال کے لے آیا. بڑا خوبصورت سفید رنگ دا محل اکو موتی دا بنے. حضرت سلیمان نے دعا کی تھی عرض کی تھی یا اللہ انہوں کھول میں تیری قدرت دا نظارہ کراں. اس محل دے 2 ٹکڑے ہو گئے. حضرت سلیمان علیہ السلام اندر گئے تے ویکھیا تے ایک بڑا سونا جا نوجوان او محل دے اندر بیٹھ کے نہ تے عبادت پہ کر دے. حضرت سلیمان علیہ السلام دے قریب گئے تے فرماندے نے السلام علیکم. انہیں نگاہ اٹھا کے بیکھا تے کہندہ حضور وعلیکم السلام.
اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا نوجوان تو کدوں دائیں عرض کردہ نبی اللہ میں حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان آپ نے حساب کیتا دی 2000 سال عمر بن دی ہے آپ نے فرمایا اتھے کی پیا کرنا ہے آپ نے فرمایا سمندر دیا تیمہ جباسنا ہے فرمایا 10 مقام کتھو لینی اشانہ کتھو لیانی 2000 سال گزر گئے اس موٹی دے محلی کی عبادت پیا کری جانا ہے انہیں عرض کی دی عرض نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال ہے فرمایا 10 شانہ کی ٹھولئی آنی عرض کردہ نبی اللہ جدوں میں جوان آیا ہوں میرا بڑیرا جا باپ بیمار ہو گیا میں اپنے باپ دیا خدمتاں کردہ رہا ہوں جڑ ویلے ابو دا آخری ویلا آیا ابو نے عرض کی دی پترا ابو نے آکھے آجا ذرا میرے سینے نال لگ جاؤ میں رب نال دعا گلاں کرنی آنے عرض کی دی یا نبی اللہ میں اپنے باپ دے سینے تے لیٹ گیا ابو نے عرض کی دی مولا میں اپنے پتر دے بڑا راضی چلے آواں عرض کی دی یا اللہ میں پتر نو جاندی ہی وار دعا دینا میرے پتر نو اٹھے عبادت دی توفیق دینی جتھے شیطان دی پہنچ نہ جا سکے عرض کی دی نبی اللہ میرے ابو نے دعا کی تھی کہ باپ دی روح پرواد کر گئی حضور میں ایک دن سمندر دے کنارے جا رہے آؤ اے موٹی دا محل بیکھے آؤ تے میں اندر چلا گیا او دن گیا اج دا دیاڑا آؤ میں نو نہیں پتا میں زمین تے بسنا کیا سمان تے بسنا اللہ دے نبی انہوں سینے لا لیا فرمایا تیرے باپ دی دعا قبول ہو گئی ہے اللہ نے تینوں اٹھے عبادت دی توفیق دیتی ہے جتھے جنہ دا سردار نہیں جا سکیا فرمایا پترا بڑیاں شانہ لے گیا ہے 10 اینی دیر سمندر دیا تیمہ چ گزر گئی ہے تینوں کدے کوتا نہیں لگیا کدے تیرے سر تے پانی نہیں چڑھیا اس نوجوان دیا چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے کہن لگا نبی اللہ آپ ہی کہن دیو باپ دیا دعا مانے تے جتھے ماپیاں دیا دعا مایا جان اوتھے چڑے پانی بھی لٹھ جاندے جتھے دعا ماپیاں دیا جان بسم اللہ جی اللہ تو انہوں خوش رکھی بیٹھے عارف کھڑی میاں محمد بخش دی روح تڑپ گئی جدو باپ دی عظمت والے گئے نا عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرے تے ماں مرے تے ماں پہ مکے دے پیر مرنے بیڑا بیلا تے باپ مرے محمد بخشا تے مکھ جاندہ جے میلا اے باپ مرے تے محمد بخشا مکھ جاندہ جے میلا ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندے روندے کعبے چے آگئے سارا دن کعبے بلبے کے روندے رہی شام دا بیلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی فرما دے رونی کیوں ہے کہن لگی آج سنیا محمد نے ابو جہل نے مارے آئے نوکرانی کہن لگی آج دا باپ زندہ یوندا لوکی انہوں یتیم سمجھ کے نہ مور دیں آج دی ماں زندہ یوندی انج کلیاں نکرہ جے بیٹھے نہ روندا کیا
چاچے امیر حمزہ دا خون کھولے آؤ جا کے ابو جہل دے سر تے کماؤن ماری او دا سر پاؤڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چچے دے بعد چھڑاؤ دیتے ہیں فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری بھی ماں زندہ دی انج نکریاں چکلیاں بے کے نہ روندا آج کدے میرا بھی باپ زندہ دا لوگی یتیم سمجھ کے نہ مار دیں پر میں کی کراؤں آج میری ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشا اے مک جاؤں دا جے میلا باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میلا نوجوانو جنت ماں دے قدمہ تھلے بھی پر میرے نبی نے باپ نو محروم تو نہیں رکھیا کدے غور کیتا تے جنت ماں دے قدمہ تھلے مگر ساری زندگی ساڑی ماں ساڑیاں روٹیاں ساڑے ابو دیاں پکاوے کپڑے باپ دے دھوے ابو دی جتی پالش کرنا ماں فخر سمجھ دی پتہ چلیا کہ تیری جنت ماں کو لے پر ماں دی جنت ابو کو لے نبی پاک جدو معراج کر کے آئے تے حضور نے فرمایا میں غریب جنت چ بہتے ویکھے نے تے عورتاں دوزخ چ زیادہ ویکھی تو کہتی یا رسول اللہ عورتاں دوزخ چ کس گناہ دی وجہ تو گئی حضور نے فرمایا شوہر دی ناشکری دی وجہ تو معلوم ہویا عورت مرد دی اپنے شوہر دی ناشکری کرے تے دوزخ چ جاندی فرما بردار ہوئے تے جنت چ جاندی اولاد دی جنت ماں کو لے ماں دی جنت باپ کو لے یار سچی دس جڑی قدمہ دے تھلے آپ جنت لے کے پھر دیئے جدیاں وہ خدمتہ کر دیئے وہ بابے دی کی نہیں کشان ہوئے گی تے میری ملت دے نوجوانوں جتے اپنی جنت دی خدمت کر دیو اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کرو باپ تیری ماں دی بھی جنت گرامی قدر حضرات ماں دیاں بڑیاں شانہ تے عظمت آنے پر جدو آئی نا بابے دی واری قاری مزمل صاحب برک برادران میرے نبی نے فرمایا کہ جیڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کہ باپ دا چہرہ دیکھے اے نہیں فرمایا میرے نبی جیڑا سویرے اٹھ کے ابو دے قدم دباوے نہیں اے بھی نہیں فرمایا کہ جڑا باپ نو سویرے اٹھ کے سلام کرے تے ابو جی نو پیسے پیش کرے کو شام نو آ کے تنخواہ دے وے کو اپنی دہاڑی لگا کے ابو نو نہیں میرے نبی نے فرمایا مفہوم عرض کر رہا کہ جو میرے آقا نے فرمایا جڑا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے میں اس نوجوان دی گل نہیں کر رہا جڑا گھر آوے تے بہن نو گالاں تے امی نو ہوں کر کے تے ابو نو متھے تیوڑی پا کے ویکھے تے باہر نکلے تے چوکاں وچ کھلو کے یاراں نال ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا نہیں او دی گل نہیں گل اس با ادب نوجوان دی جڑا سویرے اٹھ کے صرف ابو نو ویکھ کے مسکرا دے تے ابو نو ویکھ کے خوش ہو جائے میرے نبی فرمایا اللہ دے نام اعمال وچ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے فیصلہ آباد نوجوانوں اس سال لکھاں حاجی حج کر کے آئے تے لکھاں کر کے آمن گے اللہ سارے دے نصیب بچ کرے جو فیصلہ آباد لاہور سیالکوٹ اسلام آباد ایئرپورٹ تے کھلو جو تے جڑے حاجی صاحب آمن انہوں نے پوچھا جی حاجی صاحب حج کر کے آئیو سعودی عرب والے کو سرٹیفکیٹ دیتا ہے کوئی گارنٹی دیتی ہے کوئی کارڈ دیتا ہے کہ لو حاجی صاحب جاؤ تو اڈا حج قبول ہو گیا حاجی صاحب کہنے کہ کوئی گارنٹی نہیں حج کر آیا قبول ہے کہ نہیں یہ رب نو پتہ ہے کعبے گیا حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں تیرے تے میرے نبی فرمایا آجا محمد تو گارنٹی لے لے کعبے گیا حج ہورے قبول ہوئے یا نہ ہوئے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ وے کے مسکرا دیا کر رب تینو قبول حج دا ثواب عطا کرے گا
ادھروں آواز کملی والا جیڑا روز ابو نو 2 باری ویکھے میرے آقا فرمانو 2 حجاں دا ثواب. اور پچھو آواز ہے یا رسول اللہ جیڑا ابو نو روز 3 باری ویکھے میرے آقا فرمایا 3 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 باری ویکھے میرے آقا اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پہ گئے ہو میرے مالک دے گھر کوئی گھٹ ہے. فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر انہاں وڈیریاں دا احترام کر. آ جڑا حضور نے فرمایا تیری کمائی چ برکت ہے نا انہوں اپنا فن نہ سمجھی اے نہ سمجھی کہ میں بڑی کمائی کردہ ابو جی 100 روپیہ کماندے سن میں دیہاڑی دا 2000 کمانا میں اپنے ابے نالوں چنگا ہو گیا میں چوکھے کمانا نہیں. میرے نبی نے فرمایا جڑی تیری کمائی چ برکت ہے تیرے رزق چ برکت ہے نا انہاں دی وجہ تو ہے جڑی او نکرے مائی تے بابا بیٹھے نے او جڑے تیرے گھر دی نکر چ چپ کر کے وڈیرے بیٹھے رہندے نے حضور نے فرمایا نہ ضعیفاں تے بڈھیاں دی وجہ تو اللہ تیری کمائی چ برکت پہ ڈال دے. باپ دا سایہ اللہ نہ کرے ٹر جاوے نا انج لگدا جی آسمان تو علاوہ سر تے سایہ. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آئے باغاں تے وچ ہریل تو آتا پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی. تسی چاہتے ہو نا تہاڈی اولاد تہاڈا ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماں پیو دا ادب کرو. اولاد او نہیں کر دی جو ماں باپ کہندے نے اولاد او کر دی جو ماں باپ کر دے نے. حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی گزرے. تابعی وہ ہوندا جنہیں کسی صحابی دی زیارت کی تھی ہوئے الذین یتبعون الرسول دے تحت صحابی وہ ہوندا جنہیں نبی دی زیارت کی تھی ہوئے تابعی وہ ہوندا جنہیں صحابی دی زیارت کی تھی. حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ بہت بڑے تابعی نے حضرت انس بن مالک دے شاگرد نے. آپ فرماتے نے میں ایک دن گزر رہا تھا ایک چوک ایک نوجوان اپنے بڑھے باپ نو پہ مارے لوگ کٹھے ہو کے تماشا دیکھ لان تان اس نوجوان کر رکھے تینوں حیاء نہیں بڑھے باپ نو پہ مارنے. آپ فرماتے نے میں قریب گیا تو لوگ آکھا بیکھو جی حضور آپ بیکھو جی اے نوجوان اپنے بڑھے باپ نو پہ چوکے چ مار دے. آپ فرماتے نے تابعی ہون دی نیت وجہ تو لوگ میرا بڑا ادب کر دے سن. میں قریب جا کے اس نوجوان نو آکھا تیری حیاء مر گئی اور بڑھے باپ نو ظالمہ چوکے چ پہ مار رہے. آپ فرماتے نے جدو اس بچے نو میں ڈانٹے آتے او بابا رو پہ آتے رو کے کہنے لگا حضور میرے پتر نو کچھ نہ آکھیا جائے. آپ فرماتے نے بابا نالے پتر کو لے مار کھانا تے نالے پتر نو کہنے بھی کچھ نہیں دیندہ. او بابا کو بول کے کہنے لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں اسے چوکے چکتے میں بھی اپنے باپ نو ماردہ ہوں باسا اسے چوکے چاج میرا پتر منو پیا ماردہ. نوجوانوں اگر تسی چاہتے ہو اولاد ادب کرے تے اپنی اولاد دے سامنے اپنے ماں پیاں دا ادب کرو. ابو دے اگے نہ کدے زندگی چٹورے آجے ابو نو کدرے پچھا نہ ہو جاوے. ابو کھڑے ہوں تے ابو دے سامنے کدے بیٹھے آجے نا اے باپ دے ادب وچ کتابہ چ لکھا باپ دی تے ماں دی آواز تو تیری آواز کدرے اونچی نہ ہو جاوے کسے موقع سے. ایوہ بالوالدین احسانہ دے تحت علماء نے لکھے باپ دا حیاء کر جے تو چاہنے تیرے زمانہ حیاء کرے. انسان دی پہچان اپنے باپ دے نام نہ لوگی. باپ غریب ہوئے تے پھر بھی انہی عظمت ہے امیر ہوئے پھر بھی عظمت ہے باپ گناہگار ہوئے تے پھر بھی شان اتنی ہے باپ ولی ہوئے تے شان پھر بھی اتنی ہے. باپ ہوندے حوالے نہ ادب ہوئی ہے.
گناہگار باپ دی خدمت کر کے جڑا ثواب ملدا ہے، ولی باپ ہوئے ان دی خدمت کر کے بھی وہی ثواب ملدا ہے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فوج بھرتی کی تھی تے کہ نوجوان فوجی بھرتی کر لیا۔ آپ نے اس نوجوان کدھر دور جہاد کرنے واسطے، جنگ واسطے بھیج دیتا۔ کچھ دنہ دے بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دربار جکر نبینا وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا گیا، روئی جاوے تے رو کے کہنے لگا حضور میرا پوری کائنات اندر ایک کوئی سہارا ہے تو میرا بیٹا ہے، او دے باج میرا کوئی نہیں۔ تے حضور جدو دا ٹر گیا نا تے میں بڑا دکھی ہاں تے میرا پتر باج دل بھی نہیں لگدا تے میری خدمت کرنے والا بھی کوئی نہیں، تو حضور میرے پتر نو واپس بلا دیو۔ فرمایا بابا تیرا پتر کون ہے؟ عرض کیتی حضور او جڑا فوجی بھرتی کیتا نوجوان او میرا پتر ہے۔ آپ نے فرمایا بابا پتر جی کو گل ہی سنا۔ کہنے لگا حضور میرا پتر اینا فرما بردار ہے کہ میں پانی پینا ہوئے تے میں نے گرم پانی پلاندا، دودھ گرم کر کے روزانہ پلاندا تے حضور میں نے رات نو پاؤں دبا کے تے پھر سوندا، میں جب تک سو نہ جاواں او سوندا نہیں۔ بڑا خدمت گزار بیٹا تے میرا دے بعد سہارا بھی کوئی نہیں تے دل بھی نہیں لگدا، میرا پتر واپس بلاؤ۔ آپ نے فرمایا بابا سے تیرا پتر واپس بلانے، خط لکھیا فوراً کہ اس نوجوان نو واپس مدینے بھیج دیو۔ ادھر نوجوان آ گیا تے قدرتی ادھر بابا بھی آ گیا پوچھن واسطے کہ حضور میرا پتر آیا کہ نہیں۔ حضرت عمر فاروق نے اس پتر نے اشارہ کیتا تو بولنا نہیں۔ اس نوجوان نے فرما لگے جا بچیا دودھ دا پیالہ گرم کر کے لیا۔ بابے نے اپنے قریب بٹھایا، گلاں کر دے رہے، اتنی دیر چو نوجوان دودھ دا پیالہ لے کے دربار چاہیا۔ آپ نے اشارہ کر کے فرما بابے نے دودھ دا پیالہ پیش کر، فرما بابا دودھ پیلا۔ بابے ایسا پیالہ پکڑ کے جدو لبن لگایا تے بابے نے پیالہ ہٹا کے نا تے زاروں کی تار روح لگ گیا۔ فرما بابا رویا کیوں ہے؟ تو نبینا بابا بول کے کہنے لگا حضور میں نے پیالے وچوں پتر دی خوشبو پی ہوندی ہے، میں نے پتر دی خوشبو آ رہی۔ او جڑا 12ویں 15ویں منزل تے جا کے سعودی عرب تیرا بابا دہاڑی لگاندا نا جا کے گرمی وچ، او گرمی چ اس واسطے دہاڑی لگاندا کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر دے رہا نا میرے پتر نو گرمی نہ لگے، او اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے۔ ساری زندگی تیرے واسطے او بابا او دی کمر جھک جاندی ہے، ساری عمر او بابا گرمیاں دی دوپہراں وچ جا کے تیرے واسطے دہاڑی لگاوے، کدے فیکٹری چ کام کرے، کدے او منزلاں تے چڑھ جاوے۔ کیوں؟ میرا پتر کوئی افسر بن جاوے، میرے پتر دا مستقبل بن جائے۔ او پتر جدو جوان ہو کے اکھ کڑ کے باپ وال ویکھے نا، اس باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے، کلیجہ پھٹ جاندا ہے۔ تائیوں اللہ نے فرمایا وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نو چھڑک مار کے اونچا نہ بولی کہ انہاں دا کلیجہ نہ پھٹ جاوے، تینوں نہیں پتہ انہاں کڈے چاواں نہ تینوں پالے۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرماندے نے ویر ویراں دے ویری ہوندے، ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں، اے باپ سراں دے باپ سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ کالیں دے والی نے جدو باپ دی عظمت نو بیان کیتا، او نوجوان جڑے گڑیاں تے لکھ دے سب میری ماں کی دعا ہے، کوٹھی بنا کے لکھ دینے میری ماں کی دعا ہے۔ انہاں نوجوانوں میں ایک مٹھی جی حدیث نبی پاک دی سناواں لگا ہوئی، میرے آقا نے فرمایا کائنات دے در 3 لوگ ایسے ہیں، انہاں دی بدعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں۔ عرض کی تھی کملی والے لوگ کون نہیں؟ میرے نبی نے فرمایا مسافر دی بدعا تو بچے آج، مسافر دی بدعا اللہ دے درمیان پردہ ہی کوئی نہیں، ادھر لباں چو نکلی ادھر قبول ہو جائے گی۔ دوسرا میرے نبی نے فرمایا مظلوم دی بدعا تو بچے آج، جدے تے ظلم ہوندہ ہوئے، فرمایا دے لباں چو بدعا نکل گئی، اللہ دی بارگاہ جب فوراً پہنچ جاندی ہے،
تیسرا میرے نبی نے فرمایا اپنے باپ دی بددعا تو بچی فرمایا تیرے باپ دی بددعا اللہ دے درمیان پردہ ہی کوئی نہیں فیصلہ باندھے رہنے والے ہو جویں ماں دی دعا لگ دی ہے اویں باپ دی بددعا لگ دی ہے جتھے ماں دی دعا مانگنا ہے ابے دی بددعا تو بھی بچ جا ماں دی دعا لگ دی ہے تے ابو دی بددعاؤں میں لگ دی میرے نبی دا فرمانے میں اس نبی دی حدیث دا مفہوم سنائے جس نبی دی زبان چ رب بول دا ہے تے جڑے باپ نے نا انہاں نو بھی میں ہاتھ جوڑ کے عرض کراں گا اولاد نو کدھر بددعا نہ دے دیا غصے وچ نبی کریم نے فرمایا کہ باپ دی بددعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں جتھے تیری بددعا لگ دی ہے تیری دعا بھی تے لگ دی ہوئے گی نا اپنی اولاد لی دعا کریا کرو ہدایت دی دعا بھی کریا کرو نوجوان آیا میرے نبی دی بارگاہ چ آخری حدیث پاک سے موضوع دی میں عرض کر دینا توجہ ہے جی سوچ دیتے ہو گے آسی صاحب اسی تے کو لچھے دار تقریر سنن آئے سا تو سانج کیڑے پینڈے پالے پر نہیں میں قاری صاحب کے بلد ابھی شکر گزارا میں چونکہ ممبر رسول تے بیٹھنا میری ذمہ داری ہے کہ میں اپنی قوم دی اصلاح کرا یہ ممبر تقاضا کر دے میں تہاڈی سارے دی گل نہیں کر رہے میں انہاں بچیاں دی گل کر رہے جنہاں دے ماں پہ روندے میرے کو لا کے کہندے نے آسی صاحب تویز لکھ دیو میرا پتر مینوں بلاندا نہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ادھی رات ویلے اج پتر شہرہ وچ گھر آندے نے ادھی رات ویلے تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں آج پتر انج گھوری پا کے ابو وال ویکھ دے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ماما روندیاں تے باپ کو لان دے نوجوان آیا میرے نبی دی بارگاہ تے ہاتھ جوڑ کے عرض کردا اے عدل تے انصاف والے نبی میں تیری عدالت وچ مقدمہ لے کے آیا حضور نے فرمایا بیٹا بولو عرض کردا یا رسول اللہ میں اپنے باپ دی شکایت کرنا آیا سید عالم نے بڑی حیرت نہ نوجوان وال ویکھیا فرمایا نبی دی بارگاہ چ باپ دی شکایت پر عدل والے نبی سنا میرے آقا حضور نے فرمایا بیٹا بیان کر تیرا سوال کی یہ مسئلہ کی ہے اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا میری شادی ہے میرے بچے بھی ہو گئے میں جڑی کمائی کر کے لے کے آنا میرے ابا جی میری تنخواہ چنا کافی سارا حصہ میرے کو لے لیندے تے میں اپنے بال بچے نو بھی پالنا ہے تے میرا گزارا نہیں ہوتا میرا گزارا نہیں ہوتا تے میرے ابو نو بلاؤ تے سمجھاؤ نبی کریم نے صحابہ نے فرمایا اس نوجوان نو کون جاندا ہے کسی عرض کی تھی یا رسول اللہ میں جاننا حضور نے فرمایا جاؤ اے دے گاؤں وچ جاؤ تے اے دے ابو نو بلا کے لیاؤ تے آکھو تینو کملی والے پہ بلا دے کوئی صحابی گئے اس بابے نو جا کے نہ تو دے پنڈ چ پیغام دیتا تینو نبی پاک پہ بلاندے نے نوجوانوں جدا عمرے دا ٹکٹ نکل آوے تے جدی حج دی درخواست ہو جائے منظور او مٹھائیاں منڈ کے لوگاں نو کہندا مینوں مبارکاں دیو مینوں نبی پاک نے بلایا تے جنوں گھر پیغام ملے چل تینو نبی پاک پہ بلاندے نے او بابے نو کیویں دے چا چڑھے ہون گے لاٹھی پکڑی تے بابا لاٹھی ٹیکدا کمر جھکی ہوئی تے ٹر پیا مدینے باتے روندا آ رہا ہے تے نالے کہندا کملی والے انہاں راواں تو قربان جاواں جنہاں راواں تو تیرا پیغام ہے لوگاں نو آوندا گلیاں چ کہندا لوگو میرے بخت ویکھو مینوں نبی نے بلایا جنوں رب عرشاں تے بلا کے ویکھدا اس نبی مینوں بلایا ٹریا ٹریا بابا جدوں مسجد نبی دے دروازے چ آیا تے چوکڑ پکڑ کے رو کے کہن لگا السلام علیکہ یا رسول اللہ میرے نبی بابے نو قریب بلایا بابا آکے تے نبی پاک دے قدمہ چ بیٹھ گئے تے رو رو کے آکھے سونیا میری کڈی خوش بختی ہے تم مینوں بلایا سونیا اے مدینے دے والی حکم ہوئے مینوں کیوں بلایا سید العالمین نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگ دے میرا جملہ سنو تڑپ جاؤ گے پتر جڑا باپ دی شکایت کرنا ہے جدو نبی پوچھے نا اے نوجوان کون ہے تے باپ نے پتر بل ویکھیا تے کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے یا رسول اللہ او دا جواب سن کے میرے نبی دی اکھا چترو حضور نے فرمایا بابا آ جڑی تیری جان ہے نا تیرا پتر
آج تیری شکایت نبی دی بارگاہ چ لے کے آئے باپ نے حسرت والی نگاہاں نہ پتر والے ویکھیا اچانک حدیث پاک چاہندا کہ جبریل آ گیا جبریل نے عرض کی یا رسول اللہ مقدمہ ذرا ایتھے روکو تے ایک گل اللہ نے فرمائی او کرو حضور نے فرمایا جی جبریل عرض کی سونیا اللہ فرماندا کہ اے بابے نے جدو گھر چ تہاڈا پیغام ملیا کہ نبی پاک بلا رہے نے اے بابا جدو گھروں ٹریا نا اے پتر تو اتنا دکھی بابا کہ پنڈو ٹر دیا عربی دے شیر اپنے پتر دے غم میں اپنے دل چ پڑھدا آ رہے اس بابے نو کہو کہ اللہ فرماندا پہلے او شیر سنا جڑے پتر دے غم میں آ کے نبی کریم اس بابے والے کے فرمان لگے بابا باقی گلا بعد جدوں سی پر سنیا کہ تو اپنے پتر دے غم وچ کوئی شعر لکھے نے ذرا او تے سنا قدماں تے ہاتھ رکھ کے رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سونیا وہ شعر تے اج میرے دل وچوں میرے کناں نے نہیں سنے او دکھڑے تے میں اپنے سینے چ دبا کے رکھے کسے سنے ہی نہیں کملی والے تے نونا دی بھی خبر ہو گئی میرے آقا فرمایا ہاں جبریل وحی لے کے آئے نے تے بابا میں نو شیر سنا جڑے پتر دے دکھڑے لکھے نے قاری صاحب بابا ہن میرے نبی نو عربی دے شیر سناما لگے اپنے ضمیر نو جوڑ کے حدیث پاک دا مفہوم سنو نوجوانوں بابے نے رو کے عرض کی تھی کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہوگی میں اللہ دی بارگاہ عرض کی تھی یا اللہ میں نو ایک پتر دے میں دینے بھی دعاواں کرنی ہے رات بھی دعاواں کرنی ہے میں نو پتر دے دے میاں صاحب فرماندے نے سکھ پتر ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میں بات نبیاں بھی منگیا اے کر کر عذر بہانے عرض کی تھی کملی والے اللہ نے میں پتر عطا کیتا سونے آئے میری جان بن گیا عرض کی تھی سونے دنیا تے آیا میں نو انج لگیا میں دوبارہ دنیا تے آ گیا عرض کی تھی سونے میں دا چہرہ بے کے جیندا رہا سونے آئے ہسدا سی میں ہسدا سا اے روندا سی میں روندا سا عرض کی تھی کملی والے آؤ انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نہ میں جوندا ہی مر جاندا رہا عرض کی تھی سونے عرب دیاں پہاڑیاں جوان ہیں سارا دن انہوں کدیاں دے چک گئے انہاں پہاڑاں دیاں سیراں کراندا رہا عرض کی تھی سونے اپنے لباں چ لقمے نکال کے میں دے لباں چ ڈال دا رہا سونے جدوں ٹردا سی میں ہسدا سا سونے انگلی پھڑ کے میں نو ٹرنا سکھایا انہوں بولیاں میں سکھائیاں عرض کی تھی کملی والے آؤ اے میریاں کمائیاں کھاندا رہا انہوں میں بڑے چاواں دے نال پالے آؤ سونے جو اے جوان ہوتا گیا میریاں صدرہ جوان دیا گیا میریاں امیدہ جوان دیا گیا سونے پھر بلایا گیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے وال کالے ہو گئے میرے وال چٹے ہو گئے اے دے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی اجو بلائے آ گئے ہیں میریاں کمائیاں کھانا والا نبی نو میریاں شکایتاں پہ کر دائے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا ہے میرا ابو میری کمائی لے لیندا ہے بابا چیخ مار کے رو پہ آؤ عرض کردہ سنے میریاں کمائیاں کھانا والا ہوں آج دیاں کمائیاں جو میرے حصے موقع گئے نہیں عرض کردہ سنے میں دے پیسے کی کرنے نے سونے میں کمان جوگا نہیں رہے ہو سونے بڑے رائے ہو گیا ہو ایدیاں بھینا ملنے ہوندیاں نے ایدیاں پھپیاں ملنے ہوندیاں نے میں سونے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا پھپے آ جان
انہوں خالی نہ بھیجیا جائے کملی والے جدوں ایدیاں بہنائیں ہوندیاں ایدیاں پھپھیاں میریاں بہنائیں ہوندیاں نے سونے آئے انہوں کی دے کے ٹورا میں دے کمان جگہ نہیں رہے ہو یہ دے کلوں پیسے لائے گئے ایدیاں تھے اپنیاں بہنوں دے دینا عرض کی تھی کملی والی آئے اور میرا پتر میری ایسے کہتا نبی نو کر دائے بابا ایسے درد نال رویا ہو میرے نبی دی رو رو کے داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے میرے نبی تو باپ دا دکھڑا برداشت نہ ہویا نبی کریم نے اٹھ کے اس نوجوان دے سینے تے مکہ ماریا فرمایا نوجوانا سن محمد عدالت دا فیصلہ فرمایا انت ومالک لابیک فرمایا باپ دی کمائی کھان والیا یاد رکھی جی میں تو اپنے باپ دا ہے تیرا مال بھی تیرے باپ دا باپ دا تیرا مال بھی تیرے باپ دا انت ومالک لابیک فرمایا تیرا مال ہے ہی تیرے باپ دا جی میں تو اپنے باپ دا سید عالم نے فرمایا نبی کریم علیہ السلام نے فرمایا تو کون ہوئے اپنی باپ نو کمائی بھی جو حصے دین والا تو تے آپ باپ دا حصہ ہے فرمایا لے آکے کمائی باپ دی تلی تے رکھ تے عرض کر ابو جی جڑا میرا حصہ بندا منو دے دیو ماں پہندے حصے نہ کڈو نہ کلو اپنے حصے لے آکر نوجوانوں اللہ دے محبوب نے باپ نو اتنی عظمت آتے شانہ دیتی میری تقریر تے ختم ہو گئی بھائی طاہر میں نے ایک فرمائش آج پہلی بار غالب بڑے نہ کی تھی کہنے نے قبر دا تھوڑا جا منظر سنا دے میں تھوڑا جا بس پوری تقریر تو سی سبحان اللہ نہیں بولے تھے میں بھی تو انہوں نے چھڑیا پتہ کیوں میں صرف چاہتا سا کہ تو سی جڑا میں پیغام دینا چاہنا انہوں خاموش ہو کے دل دے ہوتے تحریر کر کے لے جاؤ تو انہوں لے کے جایا جاتے عمل رب تعالیٰ توفیق عطا فرمائے بھائی اجڑی انسانوں یقین نہیں نہ آدھا کہ میں مر جانا بعد انہوں کہتا نا نماز پڑھو تھی وہ کہتے ہیں آسی صاحب کل تو پڑھا گا کاری صاحب کہنا بیٹا نماز پڑھے کر کہتے ہیں کل تو پڑھا گا کل تو انشاءاللہ میں کل تو روزہ بھی رکھاں گا کل تو میں گناہ چھڑ دینا کل تو میں نیکی کرنا پر جا کے اپنے پینڈ دے قبرستانی چکر لگا کے آ تیرے برگر لکھاں اتھے لیٹے نے جڑے کہندے سن میں کل نماز پڑھنی ہے انہاں دی زندگی چ کل آئی نہیں زمین دے اتے اکھ بند کیتی تے ستے اکھ زمین دے نیچے قبر چ جا کے کھلی زندگی چ کل ہی نہ آئی وہ کل آ ہی نہ سکی سانساں تے مہلت ہی نہ دیتی کہ کل آوے تے نماز پڑھے نوجوانوں جنہیں یقین نہیں آدھا میں مر جانا ادا جدیں آخری ویلا آ جاندے تے حکیم نبضاں پھڑیاں رہ جاندے کاری مزمل صاحب اس ویلے ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے اس ویلے کدے ماں ول ویکھ دے کدے باپ ول ویکھ دے کدے یاراں ول ویکھ دے کوئی بچا لے میرے نبی نے فرمایا مرن والا ڈوبن والے دی طرح آندا ہے جویں ڈوبن والا ہاتھ مار دے کوئی چیز ہاتھ وچ آ جائے بچ جاواں مرن والا بھی کدے باپ ول ویکھ دے کدے ماں ول ویکھ دے کدے ویراں تے یاراں ول ویکھ دے اج مینوں کوئی بچا لے کوئی بچا لے میاں صاحب فرماتے نے تو بیلی تے سب جگ بیلی تے ان بیلی بھی بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدوں جاسی جان اکیلی آخری بیلے جڑے بیلے روح نکل جاندی ہے بڑے بڑے قریبی رشتہ دار تھوڑی دیر روک کے تے آخر نے جنازہ جلدی پڑھایا جائے اچھا دور جا آخری ویلے جنہ پھٹے تے لٹاں لیں دیں تیرا بوس کی دا سوٹ بھی کٹ کے اتاریا جاندہ ہے تیری انگوٹھی اتار لیں دیں تیری گھڑی اتار لیں دیں تینوں غسل بھی بیگانے لوگ دے کے جاندے ہیں تینوں جکدیاں تے بیگانے لوگ چکے قبرستان لے جاندے
جنازہ پڑھ کے لوکی آکھدے نے اے بھائی بڑا چنگا سی، کوئی کہندا یار بڑا چنگا سی، کوئی کہندا خامد بڑا چنگا سی، کوئی کہندا باپ بڑا چنگا سی۔ قبر چ رکھ کے مٹی پاون دا ویلا آوندا ہے، جنوں بہتا پیار ہوے او مٹی دی مٹھی بھی پہلے بھر کے پاندا ہے، جنوں جنہ پیار ہوے مٹی بھی اونی زیادہ پاندا ہے۔ قبر بنا کے کہندے نے لے بلیو ہن اسی چلے اگاں تو جانے تے تیرے اعمال جانن، تو جانے تیرا رب جانے۔ نیازا فرما دے نے لپی بکی مٹی پا کے تے کر دے ڈیائے چیرا پڑھ درود گھرانوں آندے تے مڑ نہیں پاؤندے تیرا۔ اور پہ کھڑی فرما دینے کہ ٹر گئے نے دلدار دلاؤں دے تے بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے تے کنڈ دیتی ہوئی جگ یارا۔